لے وی چیدیا، اج کوئی سامی ٹکر گئی نا تے دیہاڑی چنگی لگے گی۔ لے بئی، اج لگدا مندری کم وہاوے وہاوے۔ بڑے دن ہو گئے، کوئی دیہاڑی نہیں لگی۔ ہاں جی، تھلوں کی پھڑیا جے؟ تھلیوں کی پھڑیا؟ کیوں؟ اوہ تے میں جو مرضی پھڑیا ہووے، تہانوں کی اعتراض اے؟ کیوں؟ تھلوں یار توں کی پھڑیا، توں سانوں دس یار۔ یار تھلیوں میں انگوٹھی پھڑی اے، انگوٹھی لبھی اے مینوں تھلیوں۔ ایہہ انگوٹھی تے یار میری اے۔ یار انگوٹھی سونے دی اے۔ او تیری انگوٹھی کتھوں آئی اے؟ تیری انگوٹھی ایتھے، توں اودھروں آؤن ڈیا، انگوٹھی تھلیوں ڈگی، پھڑی میں، تیری کتھوں آئی انگوٹھی؟ نہیں یار، ایہہ تاں انگوٹھی میری اے۔ بھائی دس تھلوں کی پھڑیا جے؟ او تھلیوں میں کی پھڑیا؟ تھلیوں انگوٹھی پھڑی اے یار، ہور کی میں پھڑیا؟ تسیں تے مینوں انج انج پے گئے جو جیویں اوہ سارجنٹ اوہ موٹر سائیکل والیاں نوں پیندے نیں چلان کرن واسطے۔ دسیا تھلوں کی پھڑیا جے؟ او تھلیوں یار انگوٹھی پھڑی اے، تینوں اچا سنیندا اے، انگوٹھی پھڑی او تھلیوں، ایہہ انگوٹھی او۔ انگوٹھی؟ سجاد۔ ہاں جی۔ انگوٹھی لگدی اے مینوں سونے دی۔ تے کوئی ایہنوں چکر چلا کے انگوٹھی کھچی ایہدے کول تے موج مستی ماراں گے ایہدے کولوں۔ بندہ تاں یار للو جیہا لگدا، ایہدے کولوں لینی تاں چاہیدی۔ یار گل سنو، تسیں تے ایویں پھڈا بنا لیا، ایہہ کم سے کم 1.5 لکھ روپے دی انگوٹھی اے۔ تے اس طرح کرنے، تن حصے کر لینے۔ یار ایہنوں کوئی 10,000 روپیہ دئیے تے ایہدے کولوں مندری سونے دی تے 1.5 لکھ دی مندری ایہدے کولوں ٹھگیے۔ یار تسیں بڑی ٹینشن بنا دتی میرے واسطے۔ او یار، ایہہ لے پھڑ، تسیں تے پچھے ای پے گئے جے، مندری کی مینوں لبھ گئی، تسیں تے میرے پچھے پے گئے جے۔ ایہہ سنبھال کے رکھنا ہن۔ او یار، مینوں مندری کی لبھ گئی، تسیں تے میرے پچھے پے گئے جے یار۔ واہ لے یار، توں 10,000 روپیہ او بس یار، ٹھیک اے، آ توں مینوں پیسے پھڑا تے مندری پھڑ۔ آ ذرا سنبھال کے رکھنا، سونے دی مندری گوا نہ لینا کتے۔ ٹھیک اے۔ آہ، تے میں ہن جا رہیا جے۔ بڑی گل اے یار۔ چلو یار، چلیے۔ ریاض بھائی سنا، کی حال اے، پوزیشن کی اے دکان دا سنا، کوئی کاروبار صحیح اے جو مندے نیں، کی مسئلہ اے؟ کاروبار یار اج کل ہے ای کوئی نہیں، مہنگائی اینی ہو گئی اے، کم ہے ای کوئی نہیں گا، گاہک کوئی آؤندا نہیں، دکاناں دا کرایہ وی دینے ہوندے نیں۔ ہاں، ایہہ تاں ایویں مہنگائی تے سب کجھ لٹی پٹی پئی اے۔ اوئے یار، یار، محبت۔ واہ، واہ جی واہ۔ اوئے رک۔ ساجد، ریاض سنارا تے صدیق سنارا آ رہے نیں تے مندری اوہناں نوں نہ ویچ دئیے؟ آہو یار، ایہہ اوہناں نوں وکھائیے تے چلیے، اوہناں نوں وکھا تے چیک تاں کرائیے تے اوہناں نوں دے دے۔ چلو۔ اوہ منڈے کدھر شام دے ٹائم دوڑدے ہوندے نیں؟ وعلیکم السلام۔ السلام علیکم جی۔ ایہہ انگوٹھی کناں دی اے؟ صدیق۔ ہاں۔ تے دکان تے گیا، دکان بند ہی دوواں دی۔ یار، اج میں کتے کم گیا سی۔ سونے دی اے یا ہانی؟ اوئے، ایہہ تاں مندری صرف 60 روپے دی اے، جھوٹی اے مندری، کوڑی اے۔ اسی تاں بھائی 10,000۔ او نہیں، اوہ مر گیا سی۔ اوہ 10 روپے دی، 60 روپے دی مندری۔ اس تے لٹے گئے یار۔ یار، اوہ بندہ جاندا پیا، اوہنوں پھڑیے یار۔ او پھڑو اوہنوں۔ او پھڑیے یار۔ او ویکھ لو۔ او چوہدری طفیل صاحب، ہور سناؤ؟ او شکر اے اللہ دا، رب دیاں رحمتاں، شکر اے میں ٹھیک ٹھاک ہاں، تسی سناؤ؟ او کٹیاں دی دیکھ بھال ہو رہی اے، کوشش تے ایہہ اے کہ اس قربانی تے لگ جاون، چار پیسے آ جاون۔ او کیہدے نال فون تے رنگو لگا ایں؟ اوئے آؤ نا، بہوو نا۔ او کیہدے نال لگنا اے؟ اوئے اپنا یار طفیل اے۔ ہاں۔ اچھا چوہدری طفیل صاحب، تیری بھابی آ گئی، میں ذرا تہاڈے نال بعد ہی گل کرنا۔ ہن دسو جی، کی حکم اے؟ فون تے لگے ہو یا سون تے تہاڈا زور ہوندا، میری گل سنو۔ ہاں جی۔ چور اچکے بڑے آندے نیں، قربانی دے ڈنگر نیں، ٹھیک اے نا، تے خیال کریا کرو۔ تسی فکر نہ کرو، میں ستا وی ہوواں تے سمجھو رنگو جاگدا اے۔ ٹھیک اے۔ میں اکھاں کھول کے رکھی ہوئیاں، توں فکر نہ کر۔ ٹھیک اے۔ تے گل سنو۔ ہاں۔ مینوں آ رہی اے نیند۔ اچھا۔ ٹھیک اے نا؟ تے توں کہندی سی برتن دھونے، جا کوئی برتن برتن دھو لے، میں تھوڑی دیر سوں نہ لواں۔ چل ٹھیک اے، میں کم کر لاں جا کے۔ ہاں، ہاں۔ تے سون تے نہ زور رکھنا، دھیان وی رکھنا۔ او میرے کہیا تے ہے سوہنیا شہزادیا، میں ستا وی ہوواں تے میریاں اکھاں کھلیاں، ماں لال اے، ماں لال اے۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ہاں، ہاں۔ قربانی تے ویچنا نہیں، چار پیسے نہیں کماونے؟ لے بھائی رنگو، صائمہ تاں گئی چلی، تے ہن لگدا اکھ ای لا لے۔ چل رنگو، جتی تاں دتی اے، لاہ۔ اوہ، نیند بڑی زور دی آ رہی۔ چل اللہ دے بندیا، سوں جا۔ او رنگو، ستا ایتھے؟ چور آ گئے، چور، چور، چور۔ کتھے چور؟ چور، آ گئے۔ او پھڑ، پھڑ، چور نوں پھڑ۔ او چور پھڑیا گیا۔ او چورا۔ اوئے مینوں چور نہ کہہ چودھری، میں چور نہیں گا۔ او بھائی، ہر کوئی چوری کر کے کہندا میں چور نہیں آں۔ ہاں۔ میں اک جوان بھین دا بھرا واں بھینا۔ میں چور نہیں چودھری۔ مینوں بے شک 15 تے کال کر کے پولیس نوں پھڑا دے، پر مینوں چور نہ کہہ۔ میں چور نہیں گا چودھری، میں چور نہیں۔ میں تینوں دسنا چودھری، میں کون آں۔ دس، دس مینوں دس، توں کون ایں؟ اوئے، مینوں ایتھوں اک واری چھڈ تے سہی چودھری۔ ہاں، دس، نس نہ جائیں کدھرے۔ ہن تے میں نس سکدا نہیں چودھری۔ ہاں۔ نسیا تے میں رات دے ہنیرے چ ساں، ہن تے صبح ہو گئی اے۔ تے ہمیشہ چور رات نوں نسدے نیں، دن نوں نہیں نسدے۔ چودھری صاحب، میں چور نہیں گا۔ میں اک جوان بھین دا بھرا اے۔ میں شہر اپنی بھین دا جہیز خریدن واسطے آیا ساں۔ میرے پچھے غنڈے لگ گئے نیں، اوہناں میرے توں سب کجھ لٹ لیا تے مینوں مارنا چاہندے نیں۔ میں اپنی جان بچاؤن واسطے چودھری تیرے گھر آ گیا۔ میں چور نہیں چودھری، میں چور نہیں چودھری، میں چور نہیں۔ ٹھیک اے بھائی، تسی کہہ دتا کہ میں چور نہیں آں، تے اج توں بعد توں میرا بھرا ایں، ٹھیک اے نا؟ تے جنے دن چاہویں توں ساڈے گھر رہ سکنا ایں۔ رنگو، میں صحیح کہہ رہی آں؟ ایہہ کی کہہ رہی صائمہ، توں بھل تاں نہیں رہی؟ ایندی شکل ویکھ، اک شریف آدمی اے، عزت دار آدمی اے۔ اچھا۔ ہاں۔ او جیوندی رہو میریے بھینے، ایہہ گل کر کے توں اپنے بھرا دا مان رکھ لیا اے۔ تے اج توں سمجھ لے، توں میری سکی بھین ایں۔ کوئی روٹی پانی، کوئی چیز دی ضرورت اے، کسے چیز the tension نہیں لینی۔ تے سوری یار، اسی تینوں غلط سمجھ بیٹھے آں۔ توں چور نہیں، توں ساڈا صائمہ دا ای ویر نہیں، میرا وی ویر ایں۔ تے ہن ایتھے کھڑی رہیں گی، جے بھرا کہہ لئی تاں اوہدے لئی کوئی روٹی پانی دا بندوبست کر۔ ٹھیک اے رنگو، میں جانی آں، لے کے آنی آں روٹی۔ ہاں۔ میریے بھینے، اج دا دن تے اج دی رات میں ایتھے کٹ لاں گا تے صبح ہوندیاں ای میں ایتھوں چلا جاں گا میریے بھینے۔ میرا ویر، توں پریشان نہ ہو، چاہے 2 دن رہ، چاہے 3 دن رہ، کوئی ٹینشن والی گل نہیں اے۔ میں تہاڈی لئی روٹی لے کے آواں۔ جاؤ، جاؤ، روٹی لے کے آؤ۔ آؤ، بیٹھو جی تسی، آؤ۔ ساڈے کول آ کے لگا اے رنگو، جیویں یار میں پہلی دفعہ نہیں ایس گھر چ آیا۔ اے لو بھائی روٹی۔ توں فکر نہ کر یار، تیرا اپنا گھر اے، ستار چیتا۔ جیوندی رہو میریے بھینے۔ اچھا رنگو، اک منٹ، میری گل سن آ کے۔ چلو آؤ۔ اچھا یار، توں بے فکر ہو کے روٹی کھا تے میں تیرے لئی لسی لے کے آنا۔ اچھا چودھری۔ واہ میرے مالک، بسم اللہ۔ رنگو، گل سن، میں تینوں اس توں بلایا اے۔ ہاں جی، دسو۔ تیری بھین دے 2 دن رہ گئے نیں شادی تے، برات آ جانی اے، تے پیسیاں دا کس طرح انتظام ہوئے گا؟ صائمہ، توں گھبرا نہیں، توں گل سن میری۔ اوہ کنک جے میں چودھری طفیل نوں دتی اے، تے میں جا کے اوہدے کولوں پیسے لے آنا۔ ویسے وی اج اوہنوں میں کہیا سی کہ شام دے ٹائم آ جائیں، تے توں گھبرا نہیں، اللہ چنگیاں کرے گا۔ تے میں جانا چودھری کول۔ چلو ٹھیک اے۔ تے توں اپنی جیہڑی کوئی تیاری کرنی، اوہ کر۔ ٹھیک اے، جاؤ۔ چل۔ ایس گھر دا کھانا تیرے واسطے اودوں تک حرام اے چیدے، جدوں تک بھین دے جہیز دا انتظام نہیں ہو جاندا۔ ہمیشہ اپنے واسطے، اپنی ذات لئی توں ٹھگیاں ماریاں نیں۔ اج اک ٹھگی بھین دے ناں دی وی وجے گی۔ چل چیدیا، ایس گھر چ اودوں ای آواں گا جدوں بھین دے جہیز دا انتظام کر لواں گا۔